سب توں پہلاں تمام معزز مہمان اچیچے پراہنے، انہاں دا تہہ دل دے نال مشکور ہاں کہ جنہاں ساڈی محفل وچ آ کے رونق ودھائی۔ شکریہ۔ حسین ورگا وفا دا پیکر کوئی نہیں ملیا، جہان ڈٹھا ہے۔ حسین ورگا وفا دا پیکر کوئی نہیں ملیا، جہان ڈٹھا ہے۔ یزید دے حق تے نہ بیعت کیتی، وچ بکربل میدان ڈٹھا ہے۔ دین نانے دا انج بچایا، جو قائم جگ تے مثال کیتی، کٹیا ہویا وی نیزے اتے سر میں پڑھدا قرآن ڈٹھا ہے۔ سوچاں دے سمندر دا کنارہ ڈھونڈیا نہیں لبھدا۔ سوچاں دے سمندر دا کنارہ ڈھونڈیا نہیں لبھدا۔ مینہ توں پہلے قوس قزح دا نظارہ ڈھونڈیا نہیں لبھدا۔ پر کٹ نہ جاوے کہیں پنچھی دا، پرواز صفدر اچیری وچ، اوہنوں بچن دا فضاواں چوں سہارا ڈھونڈیا نہیں لبھدا۔ جدن دا رٹھا او نال میرے، سکھی سونا وی بھل گیا ہے۔ جدن دا رٹھا او نال میرے، سکھی سونا وی بھل گیا ہے۔ اوہدے راہواں تے ککھاں وانگوں بھرم غریباں دا رل گیا ہے۔ راز صفدر نہ فاش ہووے، گھٹ کے پلکاں نوں رکھیا بہوں اے۔ سیک اودر دا ہاں نوں لگا اے، نیر اکھیں چوں ڈل گیا اے۔ جدن دا رٹھا اے او نال میرے، سکھی سونا وی بھل گیا اے۔ اوہدے راہواں تے ککھاں وانگوں بھرم غریباں دا رل گیا۔ راز صفدر نہ فاش ہووے، گھٹ کے پلکاں نوں رکھیا بہوں اے۔ سیک اودر دا ہاں نوں لگا اے، نیر اکھیں چوں ڈل گیا۔ تیرے مکھ تے میری اکھیاں نوں نقاب چنگا نہیں لگدا۔ تیرے مکھ تے میری اکھیاں نوں نقاب چنگا نہیں لگدا۔ جدن دی پیتی اے اکھیاں چوں شراب چنگا نہیں لگدا۔ تیرے مکھ تے میری اکھیاں نوں نقاب چنگا نہیں لگدا۔ جدن دی پیتی اے اکھیاں چوں شراب چنگا نہیں لگدا۔ سرخ رنگت تیرے ہوٹھاں دی انج دل نوں بھانی اے، سچی پچھیں تاں صفدر ہن گلاب چنگا نہیں لگدا۔ وال ڈنگے تے تنگ قمیضاں، تنگ پجامہ سماج ویکھو۔ وال ننگے تے تنگ قمیضاں، تنگ پجامہ سماج ویکھو۔ موبائل ہتھ اچ تے پرس کچھ اچ، پان منہ اچ تے کھاج ویکھو۔ وال ننگے تے تنگ قمیضاں، تنگ پجامہ سماج ویکھو۔ موبائل ہتھ اچ تے پرس کچھ اچ، پان منہ اچ تے کھاج ویکھو۔ پانی چھونی چ لے کے مر ونج، تیری غیرت کدے گئی راٹھا، جیہڑی پردے دے وچ ہا رہنا آوارہ اس دا مزاج ویکھو۔ جیہڑی پردے دے وچ ہا رہنا آوارہ اس دا مزاج ویکھو۔ بڈھڑا ماں پیو جدن وی سدے، گبھرو پتر نوں کوئی کجھ نہ سجھے۔ بڈھڑا ماں پیو جدن وی سدے، گبھرو پتر نوں کجھ نہ سجھے۔ سد سوانی دا کنیں اپڑے، پیروں واہنے دی بھاج ویکھو۔ ماں پیو جدن وی سدے۔ بڈھڑا ماں پیو جدن وی سدے، گبھرو پتر نوں کجھ نہ سجھے۔ سد سواݨی دا کنیں اپڑے، پیروں واہݨے دی بھا۔ بھائی، کیا بات۔ ساݙے صفدر گناہ دی شامت، بھوگ جیڑھے بھوگیندے پئے آں۔ نماز روزے توں غافل ہویاں، ساتھے ٹھگاں دے راج ویکھو۔ بڈھڑا ماں پیو جدݨ وی سدے، بڈھڑا ماں پیو جدݨ وی سدے، گبھرو پتر نوں سجھے کوئی نہ۔ سد سواݨی دا کنیں اپڑے، پیروں واہݨے دی بھا۔ او جد تک گل چھڈو۔ کاسا چا کے ونڄݨا پئے ڳیا اے۔ واہ۔ کاسا چا کے ونڄݨا پئے ڳیا اے۔ واہ۔ مینوں انج مجبوریاں ولیا اے۔ واہ۔ ہاں طالب فقط زیارت دا، در حاتم طائی دا ولیا اے۔ واہ۔ میری ٻسی ہوئی صفدر آس پجی ہوئے۔ واہ۔ کیتا شکر جو بوہا ہلیا اے۔ انہاں لپ ہک دے کے آٹے دی اقبال نوں مار کے۔ نواں دوہڑا اے مظہر صاحب، نواں دوہڑا۔ عرفان صاحب۔ کچے کوٹھے کچیاں ویہڑیاں دی واسی جے تائیں صفدر رہی اے۔ کچے کوٹھے کچیاں ویہڑیاں دی واسی جے تائیں صفدر رہی اے۔ حوا دی دھی تے کہیں بندے دی کدی میلی نظر نہ پئی اے۔ تے اڄ ددھاں دے سیر وی کوئی نہ ویہدا۔ مینوں انج پیا ہوندا سہی اے۔ کیݙے پھٹ ڳئے خون ہن بندیاں دے، اڄ پیو دا پتر قطعی اے۔ عرفان قمر صاحب، تہاݙی نذر شعر۔ ماݨ تروڑ کے سٹ چھوڑے انہاں لڳدیاں باہویں پھٹ توں۔ میرے ماݨ تروڑ کے سٹ چھوڑے انہاں لڳدیاں باہویں پھٹ توں۔ جاگیر پیار دی پھردیاں دے لا چھوڑی ناویں پھٹ توں۔ میتھے کر کے ہجر دے ہاڑ دی دھپ کیتے دور پچھاویں پھٹ توں۔ موڈھے نال رقیب رلا کے صفدر آئے جاݨ کے ساویں پھٹ توں۔ اکھیاں دے شہر اچ دکھاں دی کسے ڈھکدی جنج نہیں ویکھی۔ اکھیاں دے شہر اچ دکھاں دی کسے ڈھکدی جنج نہیں ویکھی۔ لاوارثاں وانگوں پپڑیاں توں ہیٹھاں لڑکدی ہنج نہیں ویکھی۔ معصوم کلاوتے ہجراں دی بے ویتری کنج نہیں ویکھی۔ پہلی رات نوں صفدر گھوٹ کھڑا کے کسے روندی بنری ونج نہیں ویکھی۔ واہ، واہ، کمال۔